کہ آمینہ دے لال دے کول نہ دو بندے آئے تے آن کے انہوں نے اسلام قبول کیتا. انہاں دوہاں دے وچوں ایک بڑا نیک سی، یعنی وہ تہجد گزار سی، قرآن پڑھدا سی، نوافل کثرت نہ پڑھدا سی. ایک بندہ جڑا سی وہ نوافل نہیں سی پڑھدا، صرف فرائض ہی ادا کردا سی. ہن جیڑا بندہ بہتا نیک سی نا، انہوں اللہ نے جامع شہادت بھی دے دیتا، یعنی وہ شہید بھی ہو گیا. نیک بھی بڑا، نفل و نوافل، نماز، قرآن، ذکر اذکار، پھر اللہ کے رستے شہادت بھی مل گئی. ہن کنا مقام ہے. حضرت طلحہ کہندے نے دوسرا بندہ ایدی بے نسبت اینا نیک نہیں سی، وہ نوافل نہیں سی پڑھدا ہے، لیکن میں خواب چ کی وینا وہ جڑا سب تو زیادہ نیک سی نا، نفل پڑھن والا، اللہ دے راہ چ شہید ہون والا، او دے نالو دوسرا بندہ جڑا ہے جنت دے اندر اگے لنگ گیا. حضرت طلحہ نے میں بڑا پریشان ہو گیا. میں کہا یار وہ تے شہید دی عظمت ہی بڑی، اور پھر وہ نیک بھی بڑا سی، یہ کیوں اگے لنگے ہے؟ آندے نے میں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جانا تے جا کے میں اپنی خواب بیان کرنا. آقا فرماندے نے الیس قد مکث ھذا بعدہ سنۃ فادرک رمضان فصامہ وصلی کذا وکذا سجدۃ فی السنہ فلما بینہما ابعد مما بین السماء والارض. آقا فرماندے نے مینوں ایک گل دس، طلحہ کے دوسرا آدمی جڑا فوت ہویا ہے انہیں رمضان نو پایا ہے؟ جی اللہ دے رسول انہیں رمضان نو پایا ہے، رمضان نو پایا ہے. ایکو بھائی منی ذرا بند کر، ایکو نہیں پسند ہے. انہیں رمضان نو پایا ہے. آئیے ذرا غور کیجیے، اللہ دے رسول رمضان نو پایا ہے. فرمایا ہاں انہیں فادرک رمضان، رمضان نو پایا، فصامہ دے روزے رکھے نے، وصلی قضا و قضا انہیں نمازاں بھی پڑھیاں نے، پورا سال اس رمضان دے اندر نمازاں بھی پڑھیاں نے. اللہ اللہ اللہ. فرمایا انہاں دعاں دے درمیان اینا فاصلہ ہے جنہ زمین تے اسمان دا فاصلہ ہے. وہ جڑا شہید سی او دے نالو دوسرا آدمی جنہیں رمضان نو پایا ہے، رمضان چ قیام کیتا ہے، روزے رکھے نے، رمضان دے اندر نوافل ادا کیتے نے، رمضان دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے. فرمایا او شہید نالو رمضان دے روزے تے نیکیاں اس بندے نو جنت دے اندر اگے لے گئیاں نے. ہن کنا کو اگے کھڑے ہیں؟ آقا فرماندے نے بینہما ابعد مما بین السماء والارض. وہ بندہ جنہیں رمضان پایا شہید نالو اینا اگے لنگ گیا ہے جنہ زمین آسمان تک کھلا ہے. دیکھو رمضان کتنی عظمت والا ہے. اگے آئیے، جگاں دے پیر فرماندے نے اتاکم رمضان، تھوڑے کو مہینہ آ رہا ہے، رمضان دا مہینہ آ چکے ہے. فرمایا لوگو شہر مبارکن، یہ مہینہ برکت والا ہے، یہ دیاں راتاں برکت والیاں نے، یہ دے قیام برکت والے نے، یہ دے سیام برکت والے نے، یہ دیاں نیکیاں برکت والیاں نے. اس رمضان دی ہر نیکی ہر عمل برکت والا ہے. شہر مبارکن، اس مہینہ برکت والا ہے. فرض اللہ عز و جل علیکم صیامہ، اللہ پاک نے اس مہینے دے روزے تھوڑے تے فرض کر دیتے نے. تفتح فیہ ابواب الجنہ، آقا فرماندے نے اس مہینے دے اندر اللہ جنت دے دروازے کھول دیندے نے. وتغلق فیہ ابواب الجحیم فتغل فیہ مردۃ الشیاطین، اس مہینے دے اندر جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. جڑے سرکس قسم دے شیطان نے انہاں نو جگر دتا جاندا ہے. للہ فیہ لیلۃ خیر من الف شہر من حریما خیرہا فقد حریما. لوگو اس مہینے دے اندر
ایک لیلۃ القدر رات آندی ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے، تے جیڑا او دے تو محروم رہ گیا سمجھو ساریاں نیکیاں تو محروم رہ گیا ہے۔ مراد کی اور رات لیلۃ القدر بڑی عظمت والی ہے جدے تذکرے رب کائنات نے اپنے قرآن دے اندر کیتے نے۔ اس رات نو بھی کیا انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، مہینہ بھی برکت والا ہے، یہ لیلۃ القدر بھی برکت والی ہے۔ سبحان اللہ۔ ہن اس آیت نو کئیاں نے شبان دی 15ویں رات تے مولویاں نے فٹ کر چھڈیا کہ یہ جی شبان دے متعلق بالکل جھوٹ، موضوع من گڑت، کسی تفسیر چ تفصیل نہ موجود نہیں کہ لیلۃ مبارک رات تو مراد 15ویں رات نہیں، مبارک رات تو مراد انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک اسی نازل کیتا قرآن نو بابرکت رات دے اندر۔ تے قرآن کدوں آیا؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن کدوں آیا؟ رمضان دے اندر آیا ہے۔ اسی اس مہینے قرآن نو رمضان چ نازل کیتا ہے۔ میرے بھائیو ہن او جڑی رات ہے او رمضان چاہندی ہے، شبان چ بولیا جی شبان چ نہیں آؤندی۔ آئیے میں اگے چلا، ہن رمضان دیاں خصوصیات کی نے؟ پہلی خصوصیت یہی ہے کہ رمضان دے اندر اللہ نے قرآن نو اتارے ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے قرآن جڑا ہے رمضان دے مہینے چ آیا ہے اور اے دے اندر ایک رات انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ اللہ اللہ، اس مہینے دے اندر ایک رات ہے جڑی 1000 مہینیاں نالوں افضل ہے، تے جیڑا اس لیلۃ القدر نو پا لیندا ہے 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر ہے۔ آپ نے مخصوص نہیں کی تھی 25ویں یا 27، کئی لوگ 27ویں رات ہی جاگتے ہیں یہی لیلۃ القدر نہیں، آپ نے فرمایا 5 راتاں دے وچوں اینو تلاش کرو، تے جن نے اس رات نو پا لیا اللہ 83 سال دی عبادت دا ثواب عطا کر دے۔ سبحان۔ پہلی خصوصیت رمضان دی یہ ہے کہ رمضان دے اندر قرآن آیا۔ دوجی خصوصیت یہ ہے کہ اللہ اس مہینے دے اندر جہنم دے کولوں فری بندیاں نو آزاد کر دیندے نے۔ آئیے حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے وَإِنَّ لِلَّهِ تَعَالَى عَبْدٌ، فرمایا کل فطرۃ اتقاء من النار ذالک فی کل لیلۃ۔ او لوگو افطاری دا ٹائم ہوندا ہے، جدو روزہ کھولن دا ٹائم ہوندا ہے، اللہ اس ٹائم اپنے بندے جہنم کولوں آزاد کر دیندے نے۔ سبحان اللہ سبحان۔ یہ تے کردے نے افطاری دے ٹائم، جدو آخری رات ہوندی ہے جدن سویرے عید جنوں چاند رات آندے اللہ سارے فرشتیاں نو کٹھا کر لیندے نے۔ اللہ نے آؤ بھائی میرے بندیاں نے مہینہ پر مزدوری کی تھی کہ روزے رکھے، قرآن پڑھے، اذکار کیتے، قیام کیتا، تراویحاں پڑھیاں، آؤ میرے فرشتے ہن دسو میں اپنے بندیاں نو کی دیاں؟ اللہ دے فرشتے آندے نے اللہ انہاں نو جہنم کولوں آزاد کر دے۔ فرمایا تسی گواہ بن جاؤ جن نے پورے مہینے چ کیتے نے انہیں میں ایک رات ہور آزاد کر چھڑے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کتنا بڑا یہ مہینہ ہے یار ساڈے واسطے، اللہ ادیاں رحمتاں نو مانن دی توفیق عطا فرمائے۔ اونچی کہہ دو آمین۔ اگے آئیے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان للہ تبارک و تعالی اتقا فی کل یوم و لیلۃ، یعنی فی رمضان، و ان لکل مسلم فی کل یوم و لیلۃ دعوت مستجابۃ۔ رمضان دا مہینہ ہر دن تے ہر رات
بندے جہنم کولوں آزاد کردا ہے اللہ ہر دن تے ہر رات. جیڑا روزے دار جیڑی دعا کردا ہے افطاری دے ٹائم اللہ اس دعا نو بھی قبول کر لیندے نے. دعاواں بھی قبول ہوندیاں نے اس مہینے دے اندر. آئیے فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. اے مہینہ او ہے لوگو قرآن کہندا او بندہ کامیاب ہے جڑا جہنم کولوں بچ گیا جنت چ داخل ہو گیا. اس مہینے دے اندر اللہ جہنم کولوں آزاد کر دینے تے جنت دے اندر داخل کر دینے. اللہ اللہ یہ مہینہ او مہینہ عظمت والا ہے. جگاں دے پیر فرماندے نے اذا کان اول لیلۃ من شہر رمضان سفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنة فلم یغلق منها باب وینادی مناد یا باغی الخیر اکبر ویا باغی الشر اقصر. ترمذی ابن ماجہ دی روایت ہے صحیح ترغیب و ترہیب دے اندر حضرت علامہ البانی رحمہ اللہ نے آندی ہے فرمایا جدوں رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ شیطاناں نو جگر دیندے نے تے سرکس جڑے جن ہوندے نے انہاں نو وی جگر دیندے نے زنجیراں نال تے جہنم دے دروازے بند ہو جاندے نے. پورا مہینہ جہنم دے دروازیاں چوں کوئی دروازہ کھلدا ہی نہیں تے جنت دا کوئی دروازہ بند ہوندا ہی نہیں. سبحان اللہ. جہنم دا دروازہ کھولدا ہی نہیں تے جنت دا دروازہ بند ہوندا ہی نہیں. آؤ میں اگے چلا. آمینہ دے لال فرماندے نے یہ جڑی رات رمضان دی فرمایا یا باغی الخیر اقبل. اور نیکیاں کرن والے فرشتے منادی دیندے نے گلی گلی نگر نگر نیکیاں کرن والے نیکیاں ہور تیز کر دے. یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر. او برائیاں تے گناہ کرن والے اس مہینے دے اندر رک جا گناہ نہ کریا کر. اللہ اللہ اللہ. اگے دے اندر چھویں جڑی اس مہینے دی خصوصیت ہے جڑی میں بات اگے بیان کیتی ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے کہ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے. فرمایا ان ھذا شہر قد حضرکم وفیہ لیلۃ خیر من الف شہر من حرم فقد حرم الخیر کلہ. فرمایا لوگو کائنات دے اندر زندگی بسر کرنے والو یہ رات بھی مہینے دی خصوصیت دے اندر خصوصیت ہے تے اگے آؤ نا رمضان دے اندر 7ویں خصوصیت کی ہے. آمینہ دلال فرماندے نے جیڑا بندہ اس مہینے دے اندر عمرہ کردا ہے گویا کہ اس طرح جویں انہیں میرے نال چل کے حج کیتا ہے. سبحان. نبی دے صحابی فرماندے نے حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے کنساری عورت ہوندی ہے آن کے آندی ہے سونیا رمضان آ گیا ہے جا رمضان فاتا میری فائزہ عمرتن فیہ تعدل حجتن. فرمایا ماہ رمضان آ گیا ہے تو اے دے اندر عمرہ کر لے. عمرہ جیڑا اللہ حج دے برابر ثواب عطا کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. یہ انصاری عورت آندی ام سنان دا نام ہے آندی ہے سونیا میں تے حج بھی نہیں کیتا اللہ اللہ تے سواری بھی نہیں العذر پیش کر دیے سواری بھی نہیں تے میرے کو توشا بھی نہیں میں تے غریب تے ماری جی بی بیاں. آقا فرماندے نے بی بی اس طرح کر فَإِنَّ عُمْرَةٌ فِي رمضان تقضی حجت مائی. فرمایا تو اس طرح کر تیرے کو اینی توفیق نہیں حج کرن دی سواری تیرے کول نہیں تو رمضان دے اندر جا کے عمرہ کر لے ایویں ہوئے گا جویں تو میرے نال حج کیتا ہے. ہن رمضان چ عمرہ کرنا حج دا سوال ہے تے حج بھی او جڑا نبی علیہ السلام دے نال کیتا
بڑی عظمت رمضان دی. اللہ اکبر. رمضان دے اندر ضروری اعمال جڑے کرنے نے، ایک تے رمضان دا روزہ نہیں چھڈنا. ہاں اگر کوئی بندہ مسافر ہے، مریض ہے، فعدۃ من ایام اخر، او دی گنتی دوسرے دنوں وچ پوری کرے. ایک ہوندا ہے مریض جڑا ہے عارضی، بھی اللہ بعد دے اندر انہوں شفا عطا کر دیں. ایک مریض ہوندا ہے دائمی، جڑا ہمیشہ دا مریض ہے وہ کسی نوں روزے رکھا دے، تے جڑا عارضی ہے وہ بھی رکھائے لیکن بعد چ آپ بھی رکھ لے. رمضان تے روزیاں دی گنتی دوسرے دنوں دی پوری کرے. آگے آئیے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ رمضان دیاں عظمتاں تے فضیلتاں، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجر عظیما. مسلمان مرد تے مسلمان بیبیاں، مومن مرد مومن بیبیاں، فرما بردار مرد فرما بردار بیبیاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیبیاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، اللہ کولو ڈرن والے مرد تے ڈرن والیاں بیبیاں. فرمایا تو کو صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں. فرمایا روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں، بولو بیبیاں، والحافظین فروجہم والحافظات، وہ لوگوں جسم دی شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے بیبیاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، بہت زیادہ ذکر کرن والے مرد تے بہت زیادہ ذکر کرن والیاں عورتاں، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. انہاں واسطے اللہ دے ہاں بخشش بھی ہے تے اجر عظیم بھی ہے. ہونے دا مطلب ہے روزہ رکھن والے مرد تے عورتاں نو اللہ نے قیامت نو بخش دینا ہے، معاف کر دینا ہے. کیوں؟ آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. جیڑا بندہ رمضان چ روزے رکھدا ہے، قیام کردا ہے، اللہ دی رضا دی خاطر اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے. سبحان اللہ. تے آئیے رمضان دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها فی الى سبعمائة ضعف قال اللہ عز وجل الا الصوم فانه لی وانا اجزی به. اللہ اللہ قیامت دا دن ہوئے گا، ابن آدم جیڑی بھی نیکی کردا ہے اللہ دے فرشتے او دی نیکی نو اللہ اکبر 10 گنا تک، ایک نیکی دیاں 10 نیکیاں دے برابر، حتیٰ کہ ایک نیکی 700 گنا تک ود جاندی اس مہینے دے اندر. 700 گنا تک. بندے دا جنہ تقوی، جنہ بندے دا دل جڑا ہے او دے اندر ہوئے گا کہ میں اللہ دی رضا واسطے روزہ رکھنے ہیں، رب دی رضا مقصود ہوئے گی، تے جنہ انسان دا تقوی اور للہیت مضبوط ہوئے گی اللہ اونا ہی نیکیاں دا عمل جیڑا ہے وہ زیادہ عطا کرنگے. ایک نیکی 10 بندیاں نے تے لیکن رمضان دے اندر ایک نیکی 700 گنا تک بھی پہنچ جاندی. سبحان اللہ سبحان. اور پھر اگلی گل سنو، نماز دا اجر، نماز لکھ رہے نے فرشتے، حج دا اجر بھی لکھ رہے ہیں، زکات دا بھی لکھ رہے ہیں،
لیکن روزہ ایک ایسا عمل ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے کہ ناگو اجر ہے نفلی روزے دا اجر دسا 3 حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 100 عام جیڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے سبحان اللہ حدیث نمبر 2 من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نفلی اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے تے تیسری حدیث ہوندی ہے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ انہوں ایک خندق جہنم کو دور کر دے وہ خندق کی لیے کما بین السماء والارض جنہ زمین اسمان کے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے ایک روزہ نفلی رکھن دی وجہ تو اللہ جہنم کو اتنا دور کر دے تے فرضی روزے دی کتنی عظمت ہوئی تھی فرضی روزے دی واری آئی اللہ دے میرے فرشتیو تسی دا اجر تے ثواب نہیں لکھ سکدے قیامت نو فرضی روزہ رکھن والا آئے گا الصوم لی وانا اجزی بھی اس فرضی روزے دا اجر میں رب خود ہی اپنے بندے نو عطا کرانگا اے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ آئیے میں آگے چلا رمضان دے روزے اللہ رکھن دی توفیق عطا فرمائے اے رمضان دا مہینہ ہوئے حضرت ابو امامہ بیان کر دینے میں رسول اللہ دی خدمت حاضر ہویا تے میں کہ اللہ دے رسول منو کوئی حکم دیو کہ میں او دیتے عمل کران تے جگاں دے پیر فرمان دے نے اس جیسا عمل نہ ہوئے صحابی آندہ ہے تے اللہ منو نفع بھی پہنچائے آقا فرمان دے نے اگر تو جنت داخل ہونا چاہنا ہے علیکا بالصیام فإنہ لا عدل لہ تو روزہ رکھیا کر اے دے برابر کوئی عمل کائنات ہے ہی کوئی نہیں